أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات گرامی واسطے درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین محترم، آج دے خطبہ جمعہ دے اندر میں احباب کے سامنے رمضان اور فکر آخرت دے حوالہ دے نال چند گزارشات کراں گا۔ رمضان المبارک دی آمد ہے، اور آنے والا بابرکت مہینہ سال بعد آندا ہے۔ اس دی آمد سے ایمان والا خوش ہو جاتا ہے، ایمان والا اللہ والے رمضان المبارک دی آمد دی تیاری دے اندر خوشی محسوس کرتے ہیں اور اپنے مالک دا شکر بھی ادا کرتے ہیں کہ ساری زندگی دے اندر رمضان المبارک بابرکت آ رہا ہے۔ سانو رب العالمین اس دا احترام کرن دی توفیق عطا فرما رہے ہیں۔ مومن خوش ہوندا ہے، اللہ دا فرما بردار رمضان المبارک دی آمد دی تیاری کردا ہے، خوشی دا اظہار کردا ہے، اور اللہ دا باغی رب دا نافرمان جو رمضان قریب آ رہے ہیں اس بے نصیب دی پریشانی ود دی جا رہی ہے۔ کیوں؟ اس واسطے کہ ان دے دل دے اندر یہ بات ہے کہ میں
بس دنیا دے اندر آیا تے ہمیشہ ان میں دنیا تے رہنا ہے۔ اس دنیا دے اندر رہ کے موج میلہ کراں، میں کیڑا کو مرنا ہے۔ چلو جے مرن دا تصور بھی آ جائے کہ مرنا ہے، پھر اگلی سوچ پیدا ہو جاتی ہے کہ مر جانا ہے، بس مٹی نال مٹی ہو جانا ہے، دب جاواں گا، دنیا نالو ایک تعلق میرا ٹوٹ جائے گا، تو بس انسان ختم ہو جائے گا سلسلہ۔ تاں بھی وہ رمضان دے روزے دی فکر نہیں کردا، وہ آدمی فکر کردا ہے جنہوں یہ پتہ ہے، یقین ہے کہ میری دنیا دی زندگی یہ ہمیشہ دی نہیں، یہ عارضی ہے۔ دنیا اندر میں مسافر ہاں، وقت آنا ہے میں مرنا ہے، مرن تو بعد قبر میں جانا ہے، پھر ایک وقت وہ بھی آنا ہے کہ قبراں وچ اٹھ کے میں اپنے رب دے سامنے پیش ہونا ہے۔ جیڑی میری زندگی دنیا دی گزر رہی ہے، اے میں ساری زندگی دا اپنے رب دے سامنے جواب بھی دینا ہے، میرے کولوں پوچھیا جانا ہے۔ اگرچہ انسان دا اے ایمان اے یقین ہوئے، پھر او بندہ نہ نماز تو غافل ہو سکتا ہے، نہ روزے تو غافل ہو سکتا ہے، نہ قرآن دی تلاوت تو غافل ہو سکتا ہے، نہ اللہ دے ذکر تو غافل ہو سکتا ہے۔ انہاں ساریاں چیزاں تو غافل انسان ہویا ہے، تے صرف آخرت دے دن نوں بھلا کے غافل ہویا ہے۔ حضرات توجہ فرمانا، میں انشاءاللہ مالک دی توفیق نال کوشش کراں گا کہ آج بہت زیادہ اللہ دا قرآن پڑھ کے سناواں اور تواڈے تک یہ بات پہنچاواں کہ حضرات یہ دنیا کھیل تماشا ہے، یہ دنیا انسان واسطے مومن واسطے قید خانہ ہے، یہ دنیا کافر واسطے جنت ہے، مومن واسطے دنیا جنت نہیں۔ آؤ ذرا توجہ فرما لو، اللہ ذل جلال والاکرام نے اپنے قرآن کے اندر اس بات کا ذکر فرمایا ہے۔ اللہ فرماندے نے کل من علیہا فان، کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ اے ساری دی ساری دنیا فانی ہو جان والی ہے، رہن والی ذات ہے، اللہ ذل جلال دی ذات ہے، ہمیشہ رہنا ہے، آج بھی ہے تے ہمیشہ رہے گا، اللہ ہمیشہ ہی رہنا ہے، باقی جننے بھی نے ختم ہو جانے گے۔ حضرات پھر زندگی دا اگلا مرلہ جیڑا دنیا بندے دی موک دیئے، آزمائشاں تے اصل اگے شروع ہوندیاں نے، دنیا دے اندر بھی آزمائشاں آندیاں نے، دنیا وچ بھی بندے تے مشکلات آندیاں نے، دنیا وچ بھی بندے تے اوکھا ویلا آندا ہے، لیکن دنیا دیاں گھاٹیاں بندہ گزار دیندا ہے، مشکل ویلا آوے تے چلا جاندا ہے، تکلیف دیاں کڑیاں آون تے ختم ہو جاندیاں نے۔ حضرات توجہ فرمایا جے،
جیڑیاں آخرت دیاں تکلیفاں نے جیڑیاں آخرت دیاں پریشانیاں نے وہ ختم ہون والیاں نہیں جے بندے دی موت دا وقت آندے تے موت تو تکلیفاں شروع ہو جاندیاں نے اگر اللہ دی پہچان نہیں کردا اپنے مالک دا باغی اللہ دا نافرمان بن گئے اپنی زندگی دنیا دی گزاردا پے ہے پھر آخرت دی کڑی بڑی اوکھی کاٹی ہے موت تو کوندیا سلسلہ شروع ہو جاندا ہے مرن لگیاں بھی تکلیفاں بے شمار مرن تو اگے قبر وچ جائے گا اندے نالوں ہور زیادہ تکلیف ود جائے گی قبر وچوں نکل کے میدان محشر وال جائے گا تے قبر نالوں زیادہ تکلیفاں میدان محشر اندر برداشت کرے گا میدان محشر وچ پہنچے گا اندے نالوں تکلیفاں جا کے جہنم دی اگ وچ زیادہ برداشت کرے گا اس واسطے میرے ویر اج فکر لے جا آخرت دا فکر اپنے دل اندر بٹھا لے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انج تشریف فرمانے تے ابو جال ظالم نے ایک ہڈی چک لئیے ہڈی چک کے تے میرے محمد دے کول آ جاندا ہے آ کے نہ میرے آقا نو کافر ابو جال کہن لگیا اے محمد صلی اللہ علیہ وسلم سانو دن رات ایویں ڈراندا رہنا ہے او دن رات سانو فکر لوانا ڈرانا یہی آنا کہ مر جانا تے مرن تو بعد رب دے دربار وچ پیش ہونا اللہ نے زندگی دا حساب و کتاب لینا تے نال بد وقت کافر میرے پیغمبر دے سامنے کھلوتا ہے آخرت دا منکر ہے قیامت دا منکر ہے اج بھی کئی بد نصیب نے آکھیے نا نماز پڑھ لے اور آمدہ تسی پڑھو نمازاں ایویں آخرت دا نام لے لے کے مولوی ڈراندے جا رہے ہیں اور قیامت دا ذکر کر کے ایویں لوکاں نو ڈرایا جا رہا ہے قبر دا ذکر کر کے ایویں لوکاں نو ڈرایا جا رہا ہے اور میاں جنت دوزخ دا ذکر کر کے اج بھی کئی بد نصیب تے قسمت دے مارے کہہ جاندے نے نماز دا کی ہے روزے تے حج زکات دا کی ہے اسی طرح دا او بد نصیب تے بد وقت کافر ابو جہل آخرت دا مذاق اڑاندا ہے قیامت دے دن دا مذاق اڑا کے میرے محمد دی تعلیم تے تبلیغ دا مذاق اڑا کے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سامنے انج کھلوتا ہے تے ہڈی نو پورن لگ پہ آئے مٹی نال مٹی ہڈی بن گئی ہے تے آمدہ کی ہے محمد صلی اللہ علیہ وسلم تو آنے مرن تو بعد دوبارہ زندہ ہو کے تے رب دے دربار وچ پیش ہونا ہے مینوں ذرا اے تے دس دے اے تے گل سمجھا دے آ جیڑی ہڈی مٹی کھا گئی ہے مٹی نال مٹی ہڈی بن گئی ہے اے بندہ ان کیویں بن جائے گا بندے دا وجود قبر وچ چلا گیا قبر دی مٹی بندے نو کھا جاندی ہے تے کیویں دوبارہ بندہ زندہ ہو جائے گا اللہ ذوالجلال نے اس کافر دی بات نو اپنے قرآن اندر محفوظ فرما دیتا ہے اللہ فرماندے نے وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقَهُ وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقَهُ قَالَ مَن يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ اس بے نصیب نے تے ایک کہہ دیتا قیامت دا مذاق اڑا لیا میرے آقا اجے خاموش نے اللہ پاک نے میرے محمد دے قرآن نازل کر دیتا ہے اور سورہ یاسین پڑھیا کر ان
دیا تلاوت ترجمے نال کریا کر میرے ویر میری ماں تے میری بہن اللہ پاک نے فرمایا میرے محبوبہ کہتے ہو قل یحیی الذی اول مرہ قل یحیی الذی انشا اول مرہ وہو بکل خلق علیم میرے محبوبہ انہوں کہہ دیو ان تے پھر بھی ہٹھی ہے میں رب نے تے جدو ہٹھی نہیں سی ادو بھی تینوں بنا لیا بندیا کدے غور کر لویں اللہ نے پانی دے قطرے تو بنایا آدم نو مٹی تو بنایا پھر اس تو بعد اللہ پاک نے انسان دا سلسلہ شروع کیتا ہے اور ایک غلیظ قطرے گندے قطرے تو اللہ نے ایڈا سونا انسان بنایا ماں دے پیٹ اندر کدھر ہاتھ بن رہے پیر بن رہے اکھیاں بن رہی نے ماں دا پیٹ تے وجود ڈھانچہ تیار ہو رہا ہے اللہ میں تیریاں قدرتاں تے طاقتاں تو صدقے جاواں اور دنیا دا کاریگر دنیا دی کوئی معمولی چیز بناوندا ہے اور ان دے آزار آپس وچ ٹکران تے آواز کان وچ آ جاندی ہے اللہ تو ماں دے پیٹ دے اندر اس آن والے مہمان نو اس آن والے بچے دے پیر بھی بنائے تے ماں نو کھڑک نہ آیا ماں دے پیٹ اندر میرے ربا اس بچے دے ہاتھ بنائے تے ماں نو پتہ نہ لگیا انگ انگ ماں دے پیٹ اندر میرا خدا تیار کر رہے ہیں میرا مالک تیار کر رہے ہیں لیکن ماں نو بھی کھڑاک نہیں پہنچیا اللہ دسنا چاہتا ہے او کائنات دے لوگوں کیوں قیامت دے دن تے تانوں سوچ آ رہی ہے مٹی تو بناواں گا کس طرح او میں خدا جدوں تو کچھ نہیں سے تینوں تے ادو بنایا تیرے ہاتھ بنائے تیرے پیر بنائے تیرا وجود میں تیری ماں دے پیٹ دے اندر میں خدا نے تیار کر دیتے ان بنا مرن تو بعد سے دوبارہ زندہ کر لینا میرے واسطے آسان تے کوئی مشکل نہیں ہے حضرات میرے تواڈے پاک پیغمبر نے ایسے واسطے فرمایا بندہ فوت ہو جاندے بندہ قبر میں چلا جائے اور انسان دا سارا وجود جیڑا ہے انسان دا سارا جسم قبر دی مٹی کھا جاندی ہے لیکن ایک ہڈی سیڑ دی اینو قبر دی مٹی نہیں کھاندی اس مٹی تو ہی اللہ پاک نے انسان نو پہلے بنایا ہے لیکن جدوں قبر میں چلا جائے گا سارا وجود انسان دا مٹی کھا جائے گی اس ہڈی نو مٹی نہیں کھائے گی کیوں اس ہڈی تو ہی اللہ نے پہلے بنایا ہے اور قیامت نو جدو میرے رب نے قبر وچوں اٹھانا ہے اس ہڈی تو ہی اللہ پاک نے دوبارہ پھر انسان نو تیار کر کے قبر وچوں اٹھا لینے اور یہ بھی بات یاد رکھ لے ہر انسان دے جسم نو مٹی کھا سکتی ہے مولوی دے جسم نو مٹی کھا جائے پیر دے جسم نو قبر دی مٹی کھا جائے امام دے جسم نو قبر دی مٹی کھا جائے پر رب محمد دی قسم ہے اللہ ذل جلال نے انبیاء دا مرتبہ اپنے پیغمبر رسولہ دا مرتبہ مقام اتنا بلند کر دیتا ہے اتنی شان بیان کی تھی اور اللہ پاک دے نبی قبر اندر بھی جان گئے پر قبر دی مٹی نبیاں نو فوت ہون تو بعد بھی وجود نو کھا سکدی انبیاء دے قبراں دے اندر بھی اے وجود اسی طرح سلامت رہن دے حضرات میں دس رہا تھا او قیامت کا دن پر حق قیامت اینو نہ بھلانا اگر قیامت یاد ہوئے گی تے تو روزہ کدی نہیں زندگی اندر چھڑ سکے گا وہی بد نصیب چھڑے گا جن نے قیامت دے دن نو بھلا دیتا ہے تے قیامت ہے بڑی قریب جے
میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول ایک بندہ سوال کردا اللہ دے پاک پیغمبر جی قیامت کدوں آئے گی، قیامت کتنی کو دور ہے؟ میرے آقا دے کول ایک انصاری بچہ اون دا نام محمد ہے، اللہ دے نبی اون دے وال اشارہ کر کے فرمایا اجے او بچہ ہے، میرے آقا نے اشارہ کر کے فرمایا شاید بچہ بڈھا بھی نہ ہوئے تے قیامت آ جائے۔ کی مطلب ہے تے قیامت صغری آ جائے، موت آئی مر والے واسطے تے قیامت آ گئی ہے۔ میرے آقا نے فرمایا او لوگوں جس طرح میریاں دو انگل آپس دے اندر نے نا یہ نہ کوئی فرق میرے تے قیامت دے دن اندر نے، کی مطلب اے نہ قریب قیامت دا دن آ رہے ہیں۔ محبوب علیہ السلام نے فرمایا اللہ اللہ قیامت انج آئے گی اچانک قیامت آ جانی ہے۔ نال اللہ دے نبی نے فرمایا لوگوں اگر کوئی بندہ اپنی آنکھاں نال قیامت دا منظر ویکھنا چاہندا ہے، قیامت دا دن ویکھنا چاہندا ہے اپنی آنکھاں دے نال تے میرے آقا نے فرمایا او اینا قرآن دیاں سورتاں دی تلاوت کر لے اذا السماء انشقت اذا السماء انفطرت اذا الشمس کورت۔ محبوب نے فرمایا جیڑا بندہ انہاں سورتاں نو پڑھدا ہے او قیامت دا نقشہ دیکھنا چاہنا ہے۔ حضرات قیامت نو اپنی آنکھاں نال زندگی اندر دیکھنا چاہنا ہے، قرآن پر ہاتھ جا کے رب دے قرآن نو کھول لے، تیواں سپارہ کٹ کے ترجمے والا قرآن اذا السماء انفطرت پڑھتا جا، اذا الشمس کورت دی تلاوت کرتا جا، اذا السماء انفطرت سورت دی تلاوت کرتا جا۔ اللہ دی قسم ہے قرآن ترجمے نال پڑھتا پڑھتا اللہ کا قرآن تیرے سامنے قیامت دا پورا نقشہ لے آئے گا۔ جدو نقشہ آئے گا پھر تے تینوں ڈر جانا چاہیے، پھر تے تینوں قیامت تے ایمان رکھنا چاہیے۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور لوگوں قیامت بڑی قریب ہے، قیامت اچانک آئے گی، قیامت انج اچانک قیامت آ جانی ہے۔ میرے تے تواڈے محبوب نے فرمایا ایک بندہ اپنے جانوراں واسطے حوض بنا رہے ہیں، اپنے جانوراں واسطے حوض تیار کردا ہے، ان دے اندر پانی جمع کراں تے جانوراں نو پلا دیواں۔ آقا فرماندے نے انہیں حوض جے تیار کیتا ہے پانی پایا ہی نہیں تے قیامت دا دن چڑھ جاندا ہے، قیامت دا شرلا شروع ہو جاندا ہے۔ ایک بندہ دکان تے گیا ہے، بیبیوں بہنوں ذرا توجہ دے نال اج دا خطبہ سن کے جانا، اجے رمضان آیا نہیں کئیاں نو عید دا فکر پہلے لگ گیا ہے، اجے رمضان آیا نہیں روزے دا فکر تے نہیں کیتا، روزے پہلے نے تے عید بعد دے وے۔ او کمبلیے بیبیے واری روزے دیا تے تینوں بیماریاں لگ جان، او کمبلیا بیبیا رمضان دے روزے دا واری آئے تینوں بیماریاں لگ جان، تو پھیلا چک کے ڈاکٹر کو پھردا رہے، رمضان دے روزے دا تے فکر نہ کیتا لیکن عید دے لباس دا فکر کر لیا، رمضان دے روزے دا تے فکر نہ کیتا جیڑا رکھن دے نال تینوں قیامت دے دن رب دا دیدار نصیب ہونا ہے۔ جس روزے رکھن دے نال قیامت دے دن اللہ نے تینوں سجے ہاتھ وچ عمل نامہ پکڑانا ہے، جیڑے روزے رکھن دے نال قیامت دے دن میرے رب نے تینوں پل صراط تو آسانی نال گزار دینا ہے، اوندا تے فکر
فکر نہ کیتا جس روزے رکھن دے نال میرے خدا نے تیرا نیکیاں والا پلا بھاری کر دینا اس روزے دا تے کملیا تو فکر نہ کیتا جس روزے دی وجہ دے نال عرش والے رحمان نے ہمیشہ والی زندگی تینو جنت دے محل عطا کر دینے نے اس روزے دا تے تینو فکر نہ آیا فکر کیتا ہی تے روزے تو بعد عید دا فکر کر لئی او کی پتا عید دا دیہڑا ویکھنا بھی نصیب ہوئے کہ نہ ہوئے آ فکر کر قیامت دے اچانک آ جانی ہے میرے تے دعا پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ کپڑا خریدن واسطے جاندا ہے دکان تے گیا ہے کپڑا خریدن واسطے کپڑا بیچن والا انجن دے سامنے تھان سٹ دیندا ہے کپڑا پسند کر لیا ادھر گفتگو ہو رہی ہے اجے کپڑے دا بھاؤ مکدا پیا ہے انہیں کپڑا کٹایا نہیں کٹا کے سلا کے پایا نہیں ایتھے بیٹھی قیامت دا دن چڑھ جاندا ہے قیامت برپا ہو جائے گی ایڈی اچانک قیامت میرے محبوب نے فرمایا اور او آخری وقت جدوں نے قیامت دے دل آج جڑا تینو سورج اج مشرق والو چڑھدا نظر آندا ہے جدوں قیامت دا دن ہوئے گا اے سورج مغرب والو چڑھ جائے گا ہر روز نا جدوں سورج غروب ہوندا ہے اودوں رب کول جا کے اجازت لیندا ہے رب اگے سجدہ کردا او کملیا تو انسان ہو کے سجدہ نہیں کردا ہر روز سورج اپنے رب اگے سجدہ کردا رب کولو اجازت لیندا چڑھن دی اجازت لیندا ہاں جدوں اللہ دا حکم ہوئے گا اج مغرب وال غروب نہیں ہونا مغرب والو چڑھ جانا ادو قیامت دا دن شروع ہو جائے گا قیامت دا منظر ویکھ لے اللہ پاک نے میرے محبوب دے اپنا قرآن نازل کر دیتا ہے قیامت بڑا اوکھا ویلا جے حضرات قیامت دا دن بڑا سخت دن ہے قیامت دا دن بڑا ہولناکی دا دن ہے اور سانو سے پرواہ ہی نہیں اور نبی قیامت دا نام ہی سن کے میرے پیغمبر ایویں تے نہیں سی فرمایا صحابی رسول کہہ لگے محبوب وال کچھ سفید ہو گئے ہمیں تے آقا فرماندے نے او پروانے مینوں قرآن دیاں سورتاں نے پٹیا کر کے رکھ دیتا ہے اونا سورتاں نے جنہ سورتاں دے اندر قیامت دا تذکرہ ہے اونا سورتاں نو میں پڑھنا اونا پڑھ دیاں اونا سورتاں نے مینوں بڑھیا کر کے رکھ دیتا ہے آن ذرا قیامت دا نقشہ میں قرآن پڑھ کے تیرے سامنے بیان کرا کہ میں اچانک قیامت آئے گی اللہ دے نبی فرماتے نے اسرافیل رب دا فرشتہ ہے اللہ نے جدوں دا پیدا کیتا ہے اس فرشتے اسرافیل علیہ السلام نو اللہ نے ایک پھوکن والی چیز دے گئے اور جس طرح کو سنگ نما کسے جانور دے سنگ بڑے بڑے سنگ نما انو چیز دیتی گئی ہے تے اے رب دا فرشتہ اپنے منہ وچ پا کے اے سنگ نما چیز جیڑی ہے رب دا فرشتہ اپنے منہ وچ پا کے انج تاں اپنا چہرہ کر کے کھلوتا ہے تے انتظار پہ کردا ہے اس بات دی انتظار پہ کردا ہے کدو رب والو حکم آ جائے میرے رب والو مینوں کدو آڈر آ جائے تے میں ان دے اندر پھوک مار دیواں پھوک مارے گا تے قیامت دا سلسلہ شروع ہو جائے گا اللہ اللہ فرماندے نے فائزہ نفخ فی الصور نفخۃ واحدہ وحملت الارض وحملت
الارض والجبال وكان وحملت الارض والجبال فدكتا دكة واحدة ويومئذ وقعت الواقعة وانشقت السماء وهي يومئذ واهية والملك على أرجائها ويحمل عرش ربك فوقهم يومئذ ثمانية يومئذ ترسون لا تخفى منكم خافية. اللہ فرماندے نے اے فرشتہ سور دے اندر پھوک مارے گا تے جدو پھوک پہلی بچے گی نا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے پہلی پھوک جدو مارے گا اے فرشتہ پہلی تے دوسری پھوک دے درمیان یا تے 40 سال دا وقفہ ہوئے گا یا 40 مہینے دا وقفہ ہوئے گا یا 40 دنوں دا وقفہ ہوئے گا. اے تے اللہ ہی جاندا ہے پر فرشتے نے پھوک ماری ہے آواز اتنی تیز ہوندی جا رہی ہے اتنی تیز آواز اس فرشتے دے پھوک مارن دے نال اور ظاہر بات ہے ایک جگہ تے کھڑیا ہو کے اللہ دے فرشتے نے پھوک مار دیتی ہے لوگوں آواز اتنی تیز ہو جائے گی آواز اتنی تیز ہوئے گی اور کوئی مشرق وچ رہن والا ہے کوئی مغرب شمال و جنوب اندر جتے جتے بھی کوئی انسان رہ رہے ہیں اتھوں تک آواز اندے کناں وچ پہنچے گی اور ایڈی زبردست آواز ایڈی دہشت والی آواز ایڈی غضبناک آواز ہوئے گی جندے تک پہنچے گی او بندہ آواز سن دائی پریشان ہو جائے گا دکان تے بیٹھے تے اتھے ہی پھٹک جائے گا. حضرات قیامت دا دن پہلی پھوک وج گئی ہے جتھے کوئی بیٹھا ہے فکر کر تے تیاری کر لے کاروبار کر دے اتھے آواز پہنچی ہے تے اتھے بے ہوش ہو گیا ہے اتھے ہی مر گیا ہے اپنی کوٹھی وچ بیٹھا ہے تے کوٹھی تے آواز پہنچی ہے اتھے ہی مر گیا ہے جتھے تک بھی جتھے آدمی بیٹھا ہے اے آواز پہ گی فرشتے دی اس پھوک دی آواز پہ جائے گی اتھے ہی مر جان گے. آئے او کیسا سما ہوئے گا اج باپ مرد تے بیٹا اوندا جنازہ پڑھ لیندا اج باپ مرد بیٹا اونوں چکدا تے غسل دے دیندا اج باپ فوت ہوندا تے بیٹا اپنے باپ نو جا کے کفن پہناندا جنازہ پڑھ کے تے قبر دے سپرد کر دیندا ماں فوت ہوندی ہے تے بیٹا اوندا جنازہ پڑھدا ماں نو کفن دے دیندا ماں نو ادب نال چکدا تے قبر دے حوالے کر دیندا ہائے ہائے او دن کڈا ہو اللہ کیدا دن او قیامت دا دل کڈا دہشتناک کیدا دن جدوں مریا پیا تے کوئی نو چکن والا بھی کوئی نہیں مریا پیا کوئی اندا جنازہ پڑھن والا بھی کوئی نہیں مریا پیا کوئی انو غسل دین والا بھی کوئی نہیں مریا پیا کوئی انو کفن پہنار والا بھی کوئی نہیں مریا پیا کوئی چک کے اندی لاش نو اج قبر وچ دفن کرن والا بھی کوئی نہیں مالک یوم الدین اوے اللہ ہی قیامت دے دن دا مالک جے آ قیامت دا دن پھوک وجی تے لوگ ڈگ پے جتھے جتھے زمین والے مر گئے آسمان والے ختم ہو گئے تے اللہ دا قرآن سچ کہہ رہے ہیں کل من علیہ فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ. ساری دی
ساری دنیا فانی ہو جان والی ختم ہو جان والی ہے رہن والی ذات ہے تے اللہ دی ذات ہے جدو زمین والے بھی مر گئے آسمان والے بھی ختم ہو گئے آؤ قیامت دا خیال کر قیامت دا منظر اللہ ذوالجلال فرمان گئے ایم اپنے ہتھاں دے اتے نا اللہ زمین نو کما دین گے اپنے ہتھاں دے اتے اللہ اپنی مٹھی وچ آسمان نو پکڑن گے انگلی تے آسمان نو کمایا زمین نو کما دیتا تے نال اللہ فرماندے نے ائی نال جبارو اور ڈر جا قیامت دے دن تو بد نصیبہ ڈر جا اج تیریاں آکڑا ہی نہیں ہو مال اور زمین تے چلنے تے تو اس طرح کہ زمین نو پھاڑ کے میں لنگ جاوا اور تیرا سینہ زمین تے اج آکڑ کے چلن والے غرور تے تکبر نال چلنے والے رب دی زمین تے قارون جیسے بھی نکل گئے رب دی زمین تے تکبر تے فرعون جیسے بھی کر دے رہے لیکن جدو قیامت کا دن ہونا تے اللہ ذوالجلال فرمان گے اَيْنَ الْجَبَّارُونَ اَيْنَ الْمُتَكَبِّرُونَ اَيْنَ الْجَبَّارُونَ اَيْنَ الْمُتَكَبِّرُونَ او غرور تے تکبر کرنے والے آج کتھے چلے گئے نے بولے کون سارے تے مرے پہنے بولے کون سارے تے ڈگے پہنے تے رب العالمین فرمان گئے آج بادشاہی کن دیئے لمن الملک اليوم لمن الملک اليوم آج دے دن دسوں کا بادشاہی کن دیئے تے کون جواب دے وے اللہ فرمان دینے للہ الواحد القہار او رب جبار کا ہار دی بادشاہی ہے اور ٹوٹ جان کیا بادشاہیاں اور وزیروں تے مشیروں اور جرنوں تے جناب بھاوے جیڑا بھی بڑا او نواز شریف ہوئے یا عمران ہوئے او جناب سرداری ہوئے یا اس تو بھی کوئی تلنگا ہوئے او کیڑے غرور تے تکبر دے نال اللہ دی زمین اتے ظلم و زیادتی دے نال اپنی زندگی بد نصیب و برباد کر رہے ہو اور دنیا تے حکومت کرنے والوں ایک وقت آئے گا اے تو اڈیاں حکومتاں مک جان گیا تو اڈیاں سرداریاں چدراتا اے میڈیا میٹ ہو جان گیا اور حکومت رہ گی تے اللہ ذوالجلال دی حکومت رہ گی اے قیامت دا دینے تے اللہ ذوالجلال والے کرام فرماتے ہیں قیامت دا دن قیامت دا اذا وقعت الواقعہ اذا وقعت الواقعہ لیس لوقعتہا کاذبا حافظۃ الرافعہ اذا رجت الارض رجا اذا رجت الارض رجا وبست الجبال بسا وكانت هباء منبثا وكنتم ازواجا ثلاثا اذا وقعت الواقعہ جدو واقعہ ہو جائے گی کی واقعہ ہوئے گی لیس لوقعتہا کاذبا او ہائے ہائے او قیامت جدو واقعہ ہوئے گی تے او تو منظر کی بڑھے گا اللہ میری توبہ اللہ میری توبہ حافظۃ الرافعہ حافظۃ الرافعہ اذا رجت الارض رجا وبست الجبال بسا اے جیڑی زمین ہے یہ تے اس دل ریزہ ریزہ ہو جائے گی پہاڑ ریزہ ریزہ ہو جان گے اے بلندیاں والے پہاڑ جڑے اج تینوں
دس دے پین اے قیامت والے دل بندہ ویندا پیا ایندے ویندیا پہاڑ جڑے نے او روئی دی طرح اڑا دتے جال گئے خاک دی طرح انہاں نو ریزہ ریزہ کر دیتا جائے گا اوے نہیں سمجھیا اللہ دا قرآن سن القاریۃ مل قاریہ القاریۃ مل قاریہ وما ادراک مل قاریہ یوم یکون الناس کالفراش المبثوث وتکون الجبال کالعہن المنفوش اللہ دا قرآن قیامت دا نقشہ بیان کر رہے ہیں اذا الشمس کورت واذا النجوم انقدرت واذا الجبال سیرت واذا العشار عطلت واذا الوحوش حشرت واذا البحار سجرت واذا النفوس زوجت اور فرمایا اذا الشمس کورت جدو آفتاب سورج بے نور ہو جائے گا اوے او کیسا منظر ہولناکی دا دل اچانک سورج دی روشنی چلی جائے سورج بے نور ہو جائے وَإِذَا النُّجُومُ انْقَدَرَتْ اے ستارے چڑھنے شروع ہو جائے ستارے چڑھ جان گے سورج قیامت دے دن بے نور ہو جائے گا وَإِذَا الْجِبَالُ سُيِّرَتْ اے پہاڑوں دن چلا دیتے جان گے وَإِذَا الْعِشَارُ عُطِّلَتْ تے اللہ فرمان دے نے 10 مہینے دی گبن اونٹنی انہوں دن چھڑ دیتا جائے گا وَإِذَا الْوُحُوشُ حُشِرَتْ تے وحشی جانور یہ بھی چھڑے جان گے آپس دے اندر ایک دوسرے وچ مل جان گے وَإِذَا الْبِحَارُ سُجِّرَتْ جس دن دریا پڑکا دیتے جان گے اوے بندیا قیامت دا دل دریاواں دے وچ اگ لگ جائے گی جنہ دریاواں وچ وہندا پانی نظر آ رہا ہے وہندا پانی پہ نظر آندا ہے قیامت نو انہاں دریاواں دے اندر اگ لگ جائے گی وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ وَإِذَا النُّجُومُ وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ اس دن انسان کی اور سارے آپس وچ خلط ملت ہو جان گے تے زندہ کڈی ہوئی بچی نو اس دن پوچھیا جائے گا کیڑے گناہ دی وجہ نال تینوں زندہ نو ہی دفن کیتا گیا ہے لوگوں قیامت دا دل فرمایا اذا زلزلت الارض زلزالها اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها قیامت دا دن تے زمین پھٹ جائے گی زمین اتے اینا زلزلہ آئے گا زمین پھٹ جائے گی تے جو کچھ زمین وچ بند ہے اے سب کچھ قیامت نو زمین باہر کٹ دے گی سونا زمین اندر اے باہر کٹ دے گی ہیرے جوہرات زمین اندر اے سب کچھ باہر کٹ دے گی اس دن بندہ دیکھے گا تے اینو پڑھن واسطے کوئی تیار ہی نہیں ہوئے گا آگے گا ہائے آج سونا بار پہ ہے اس سونے واسطے دنیا وچ تے پائی پائی دا دشمن بن گیا ہے یار یار دا دشمن بن گیا ہے آج قیامت دا دن زمین پھٹ گئی ہے تے سب کچھ زمین نے باہر کٹ کے رکھ دیتا ہے تے اندے وال آج کوئی بندہ نظر چوک کے ویکھن دی جرت ہی نہیں کردا
تے اللہ فرماندے نے اوے بندیا اے زمین ہی تیرے خلاف اس دن گواہی دے گی، مت سمجھیا کر قیامت دا دن بڑا دن جے او گجرا والیا تو چھپ کے غلطی کرے زمین نے پھر بھی تیرے خلاف گواہی دینی ہے۔ اللہ پاک نے کرام کاتبین میرے موڈیا سے بھی بٹھا دیتے، میں جو بولا لکھ دے جا رہے ہیں، تو جو بولنا لکھ دے جا رہے ہیں، اور ایک کرام کاتبین بھی لکھ رہے ہیں تے زمین نے بھی اس دن گواہیاں دینیاں نے۔ جتھے کوئی برائی کرے گا زمین دے جیڑے ٹکڑے تے رب دی نافرمانی کرے گا، مت سوچیا کر میں چھپ گیا، باپ دی نظر تو چھپ جائے گا، ماں دی نظر تو چھپ جائے گا، بھائی دی نظر تو چھپ کے گناہ کر لے گا، استاد دی نظر تو چھپ کے گناہ کر لے گا، یار سجن دی نظر تو چھپ کے گناہ کر لے گا۔ اللہ ذوالجلال دی قسم ہے او کائنات دی ہر نظر تو چھپیا جا سکتا ہے، پر عرش والے رحمان دی نظر تو چھپیا جا سکتا۔ بس اے ایمان دی گل ہے، جندا ایمان اے ہو جائے میرا رب مینوں دیکھ رہا ہے، ہر حال وچ دیکھ رہا ہے، اچھائی کرا تے تد بھی دیکھدا ہے، او برائی کرا تے تد بھی دیکھدا ہے، نماز پڑھا تے تد بھی دیکھدا ہے، نماز تو غافل رہا تے تد بھی دیکھدا ہے، روزہ رکھاں گا رب تد بھی دیکھدا ہے، اور روزے دے مہینے اندر میں صبح کھاندا کھاندا ہی دنیا تو جاواں گا رب تد بھی دیکھدا پیا ہے۔ حضرات قیامت نو اے زمین نے تیرے خلاف ہو جانا ہے، زمین گواہیاں دے دی خلاف۔ آ رب دے قرآن تے غور کر، اللہ ذوالجلال فرماتے ہیں یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونہا تذہل کل مرضعۃ یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملها وتری الناس سکارا۔ رب کہہ رہے ہیں اپنے بندیاں یا ایھا الناس او لوگو میرے کولو ڈر جاؤ، ڈر جا رب کولو، میرے ویرا اج ڈر جائے گا تے کل قیامت نو رب دے دربار وچ شرمندہ نہیں ہوے گا، اج ڈر جا۔ رب بار بار کہہ رہے ہیں میرے بندے میرے کولو ڈر جا، ان زلزلۃ الساعۃ شیء عظیم، فرمایا قیامت دا زلزلہ اے تے بہت ہی بڑا زلزلہ ہے۔ اللہ کتنا بڑا زلزلہ ہے، اینا زلزلے ویکھ لین دنیا اندر، اینا تے بالا کوٹ دی سرزمین تے میرے ربا پوریاں پوریاں بلڈنگاں زمین وچ تنسدیاں بھی دیکھیاں نے، اینا تے زلزلے دنیا تے اندر ویکھے نے، مکان زمین وچ تنس گئے نے، پہاڑوں تھلے بلڈنگاں آ گئیاں نے، اور چھتاں ڈگ پئیاں نے تے پورے دے پورے خاندان اینا مکاناں دیاں چھتاں تھلے اینا ڈب دے بھی ویکھ لینے۔ اللہ کنا کو بڑا زلزلہ ہے، فرمایا یوم ترونہا ان زلزلۃ الساعۃ شیء عظیم، اوے تے کوئی زلزلہ نہیں جے، اے دنیا دا تے کوئی زلزلہ نہیں، اے تے اللہ کدے کسے شہر اندر، کدے کسے علاقے اندر، کدے کسے ملک اندر اللہ ذرا زمین نو جھٹکا دے گے، اصل وچ مینوں تے تینوں سمجھانا چاہندا ہے او باغیا اجے ویلے اپنی آپ دی اصلاح کر لے، نماز تو غافل رہنے والے
وہ زلزلہ بڑا قیامت دا آن والا ہے، اجے بھی بچ جاتے اپنی اصلاح کر لے، رمضان دا مہینہ آن والا ہی ان دی تیاری کر لے، ان دے روزے نہ چھڈنا، کدھر اس دن دی زلزلے دی گرفت وچ نہ آ جانا۔ فرمایا اللہ فرماندے نے یوم ترونا تزال کل مرضعۃ اما ارضعت وتضع کل ذات حمل حملها۔ او دن تے اتنا سخت دن ہونا ہے، قیامت دا دن اتنا ہولناکی دا دن ہونا ہے۔ دودھ پلار والی ماواں، ہائے دودھ پلار والی ماواں اپنے دودھ پیندے بچے نو ہی بھول جاڑ گیا۔ ماں نہیں بھول دی، نماز بھول جاندی ہے پر دودھ پیندے بچے نو نہیں بھول دی، اپنا کھانا ماں بھول جاندی ہے پر دودھ پیندے بچے نو ماں نہیں بھول دی، اپنے دکھ ماں جی لیندی ہے پر دودھ پیندے بیٹے دا ماں دکھ برداشت نہیں کر سکتی۔ پر قیامت دا اتنا ہولناکی دا دن ہونا ہے، اینا کو دہشت ناکی دا دن ہونا ہے کہ ماں دودھ پیندے بچے نو ہی بھول جائے گی، حتیٰ کہ حاملہ دے حمل جنہاں دے پیٹ وچ بچے ہون گے قیامت دا زلزلہ ویکھ کے، قیامت دی ہولناکی تے دہشت ناکی ویکھ کے انہاں دے بچے ہی گر جان گے تے انج لگے گا انج لوگ پھردے ہون گے جویں انہاں نے نشہ کیتا ہویا ہے، نشہ کیتا ہے۔ رب فرماندے نے نشہ نہیں کیتا ہوئے گا بلکہ اس دن دا غضب نہ ہونا ہے، اس دن دی دہشت ہی نہیں ہونی ہے جن دی وجہ نال ہر بندہ پریشان ہے۔ حضرات قرآن سے ذرا غور کر، میرے محبوب نے فرمایا او ایک دفعہ اے رب دا فرشتہ اے پھوک مارے گا تے اتنی تیز آواز کے ساری دنیا ہی ختم ہو جائے تے پھر اللہ دوبارہ حکم فرمائے گا وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُم مِّنَ الْأَجْدَاثِ وَنُفِخَ فِي الصُّورِ وَإِذَا هُم مِّنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ يَنْسِلُونَ قَالُوا يَا وَيْلَنَا مَنْ بَعَثَنَا مِن مَّرْقَدِنَا هَٰذَا مَا وَعَدَ الرَّحْمَٰنُ وَصَدَقَ الْمُرْسَلُونَ۔ دوبارہ سور پھونکیا جائے گا، میرے تے تواڈے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جب دوبارہ سور پھونکیا جائے گا تے اس طرح لوگ زمین وچوں نکل آن گے، اس طرح زمین وچوں باہر آن گے، او جویں بندہ کوئی پودا لگاندا ہے، کوئی فصل لگاندا ہے، بارش پیندی ہے تے بارش دے نال او فصل اگدا ہے، پودے اگ پیندے نے، انج لوگ نکلن گے تے منظر کی ہوے گا جدوں قبراں وچوں باہر نکلن گے تے کچھ پتہ کی آکھن گے قالو یا ویلنا من باسنا من مرقدنا ھذا، آئے اسی مرے سا قبر دے وچ ساتے اٹھایا ہی نہ جاندا، پہلے آندا میں مردا ہی نہ ہن مر گیا تے قبر دا منظر ویکھ لیا، قبر دیاں ہولناکیاں تے دہشت ناکیاں ویکھ لیاں نے، ہن آندا میں قبر وچوں اٹھدا ہی نہ، قبری پیاسا تے اوتھے ہی پیا رہ جاندا، قبر وچوں اٹھدا ہی نہ تے نال کہے گا ما وعد الرحمن وصدق المرسلون۔ سانو کنے اٹھا دیتا ہے تے اللہ فرماندے نے رب دا جیڑا وعدہ سی نا تو تے
چٹلا دیتا، ڈران والے آئے تے تو قیامت دے دن نو چٹلایا۔ رب دا کیتا وعدہ جو پورا ہو گیا ہے، جیڑا رب کہندا قیامت دا دن ہے جے، نبی اس بات دی تائید کر دے رہا ہے، نبی لوگاں تک یہ پیغام پہنچان دے رہا ہے، نہ تو رب دی منی ہو بے نصیبہ بے نمازیہ تے روزے تو غافل رہن والیا، نہ رب دی منی تے نہ رب دے رسول دی منی، پھر قبر وچوں نکلے گا تے اج جا کدھر رہا ہے؟ اللہ فرماندے نے ان کانت الا سیئۃ واحدۃ فاذا هم قیام فاذا هم جمیع لدیہم محضرون فاليوم لا تظلم نفس فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون الا ما كنتم تعملون۔ دوجا سور پھونکیا جائے گا تے قبراں وچوں نکلن گے تے تیز تیز رب دے دربار وال چل پین گے۔ آہن نقشہ میرے محمد نے بیان کر دیتا ہے۔ اللہ دے نبی فرماتے نے سب تو پہلے قیامت والے دل میری قبر پھٹے گی، میری قبر کھلے گی۔ آیا تے نبیاں وچوں سب تو بات میں پر قیامت دے دن پہلے میری قبر کھلے گی، میں اپنی قبر وچوں باہر نکلاں گا۔ اللہ دے نبی پھر باہر نکلن گے، نیکوکار نکل دے جان گے تے میرے آقا فرماندے نے ماں جی عائشہ صدیقہ طرف جاندیاں نے، آدیاں نے قالت سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول یحشر الناس یقول یحشر الناس یوم القیامہ وفاتن غراتن وفاتن غراتن غرلل قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم الرجال والنساء جميعا ينظر بعضهم إلى بعض فقالت يا عائشة الأمر أشد من أن ينظر بعضهم۔ اما جی عائشہ فرماتی نے میں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو اے فرما دیا سنیا، اے بیان کر دیا سنیا۔ اللہ دے نبی فرما رہے ہیں قیامت دے دن جدو قبرہ وچوں باہر نکل ہے او گجرا والیا ذرا توجہ کر جا۔ اللہ دے رسول فرماندے نے جدو قیامت نو قبرہ وچوں باہر نکلنا ہے ادو ہر بندے نے پاویں نبی ہے پاویں ولی ہے پاویں نیک ہے پاویں رب دا نافرمان ہے، میرے آقا فرماندے نے قبرہ وچوں نکلنا ہے تے جسماں تو ننگے ہون گے، جسم تے کوئی کپڑا نہیں، انج سمجھ ماں دے پیٹ وچوں نکلے ہے تے کوئی کپڑا نہیں، ختنہ نہیں کیتا، پیراں وچ ماں دے پیٹیوں نکلے ہے، نہ کپڑے نہ پیری جُتی ہے، نہ بچے دا ختنہ کیتا ہے۔ ایویں جدو قیامت دے دن قبر دے پیٹ وچوں نکلنا ہے، میرے آقا فرماندے نے جسم تے کپڑا نہیں ہوئے گا، پیراں تے جُتی نہیں ہوئے گی، ختنہ نہیں کیتا ہوئے گا، اس انداز نال قبرہ وچوں نکلن گے تے جدو ماں تھی عائشہ دے سامنے میرے آقا نے اے فرمایا اماں جی طرف جاندیاں نے، اماں جی طرف جاندیاں نے، غیرت والیاں بیبیاں طرف دیاں نے، غیرت والیاں عورتاں طرف جاندیاں نے تے ماں جی عائشہ عرضہ کر دیا نے میرے محبوبہ تسی فرماندے ہو مرد بھی ننگے ہون گے عورتاں بھی ننگیاں ہون گیاں، ایک کوئی میدان ہے، ایک دوسرے نو ویکھ کے شرم محسوس نہیں کرن گے تے میرے آقا
فرماتے نے عائشہ میری عائشہ او ایڈا ہولناکی دا دن ہونا ہے، ایڈا دہشت ناکی دا دن ہونا ہے، او کوئی تجھے وال نظر اٹھا کے ویکن دی جرات ہی نہیں کرے گا، او نظر ہی کسے نہیں اٹھانی۔ حضرات قبرہ وچوں ننگے نکلے میں تے میرے آقا فرماتے نے سب تو پہلے اللہ ذوالجلال کی آمد دے دن لباس پہنائے گا تے حضرت ابراہیم علیہ السلام نو پہنائے گا۔ قیامت دے دن قبرہ وچوں نکل گئے حضرت ابراہیم نو اللہ لباس پہنائے گا۔ آقا فرماتے نے پھر مینوں لباس ملے گا۔ ان قبرہ وچوں نکل گئے میدان محشر وال جانا ہے۔ آ ذرا دوست توجہ کر، میرے تے تواڈے نبی نے فرمایا ہے تین قسم دے لوگ ہون گے، بعض تے پیدل چل دے ہون گے، بعض سواریاں تے سوار ہون گے، بعض ایسے بھی بد نصیب ہون گے جنہاں نہ پیدل چلن گے نہ سواریاں تے سوار ہون گے۔ انہاں نو قیامت دے دن میدان محشر وال توڑ دیا، قبراں وچوں نکل کے جدوں جان گے تے اللہ دے نبی فرماندے نے انہاں نو الٹیا کیتا ہوے گا۔ ہائے اللہ میری توبہ، اللہ سانو محفوظ فرما لئی، اللہ سانو قیامت والے دن قبریوں نکلیے تے سواریاں نصیب کر دئی۔ اے او بدبختاں دا ٹولا تے بد نصیباں دا ٹولا جڑے قبر وچوں نکلن گے اج سواری بھی نہیں ملی تے پیدل بھی نہیں چل دے پے، انہاں نو الٹیا کر کے تے سر وال توڑیا جا رہا ہے۔ از میرے نبی دے صحابی بول دے نے اللہ دے رسول پیروں تے بندہ چل سکتا ہے، اللہ نے پیر بنائے چلن واسطے نے تے محبوبہ سر تے بندہ کیویں چلے گا؟ ہائے اللہ اللہ تے میرے آقا فرماتے نے اے میرے پروانے آ جیڑا رب بندے نو پیروں تے چلان دی طاقت رکھدا او رب قیامت دے دن سر تے چلان دی بھی طاقت رکھدا سر تے بد نصیب جا رہے ہے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ، اوے اج تے بے نصیبہ کہہ چھڑی آ جگ مٹھا تے اگلا کس ڈٹھا، او ویکھنا ہی ویکھنا، او بڑے بڑے کافراں نے ویکھنا، بڑے بڑے فرعونیاں نے دیکھنا، بڑے بڑے نمرودیاں نے اس دن ویکھنا ہی ویکھنا، میں بھی ویکھنا تے تو بھی ویکھنا۔ ہن میدان محشر وال جا رہا ہے، میرے تے تواڈے پیغمبر نے فرمایا میدان محشر دا دن جیڑا او میدان محشر دی زمین اج تے کہنا چی دن بڑا وڈا ہے، گرمی دا موسم ہے، روزہ نہیں رکھیا جاندا، پیاس برداشت نہیں کر سکدا، بھوک برداشت نہیں کر سکدا، اس دن دا بھی تے کدی اپنے دل و دماغ وچ تصور کر میدان محشر دا ایک دن جیڑا میرے آقا فرماتے نے او میدان محشر دا ایک دن 50,000 سال جتنا دن ہوئے گا، 50,000 سال جتنا میدان محشر دا ایک دن ہوئے گا۔ اسے کھلوتا ہے، پانی دا انتظام کوئی نہیں، صاحبان کوئی نہیں، آج تو روزے دی پرواہ نہیں کردا، نماز دی پرواہ نہیں کردا، بھوک لگ دی ہے، پیاس لگ دی ہے، او پاپیا بد نصیبہ جدو اس دن رب دے سامنے جانا ہے، میدان محشر دی زمین تے جانا ہے، 50,000 سال جتنا لمبا دن ہوئے گا تے میرے آقا فرماتے نے اوتھے صاحبان بھی کوئی نہیں، اللہ دے عرش تو علاوہ اوتھے کوئی صاحبان بھی کوئی نہیں، اوتھے کھلوتا ہے، اور بعض ایسے بھی بدبخت ہون گے جنہاں نو اللہ ذوالجلال قبراں وچوں کڈے گا، میدان محشر اندر اپنے سامنے کھلارے گا تے انیا کر کے کھلارے گا، انیا کر کے نبینا کر کے اٹھائے گا۔ رب دا قرآن سن، او کہن والیا جگ مٹھا اگلا کس
جٹھا او قرآن پڑھے تے تینوں اج ہی پتہ لگ جائے اسا قیامت دا دن ویکھنا ہی ویکھنا ہے۔ اللہ فرماندے نے ومن رضا ان ذکری ومن رضا ان ذکری فإن له معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامۃ اعمی قال رب لما حشرتنی اعمی قال رب لما حشرتنی اعمی وقد کنت بصیرا ومن رضا عن ذکری فرمایا جیڑا میرے رزق میرے ذکر تو منہ پھیر لینا ہے نماز اللہ دا ذکر جے جنہیں اللہ دے ذکر تو منہ پھیر لیا ہے اللہ فرماتے نے ومن رضا عن ذکری فإن له معیشۃ ضنکا میں رب العالمین اس بندے تے ان دی دنیا دی معیشت نو تنگ کر دیواں گا اے میرے ذکر تو منہ پھیریا اینے نماز تو منہ پھیریا اینے روزے تو منہ پھیریا اینے قرآن کی تلاوت تو منہ پھیریا اللہ فرماتے نے او بے نصیبا ایک سزا تے تینوں دنیا اندر میں تیری دنیا دی معیشت تیرے تے تنگ کراں گا آمدہ جی کاروبار بڑا ہے دکان چلتی ہے پر گھر وچ برکت نہیں کارخانہ چلتا ہے پر گھر وچ برکت نہیں لکھ لکھ دو لکھ تنخواہ لینا پر گھر وچ برکت نہیں اور بے نصیب کدی سوچئے تیرے پیسے اندر رب نے برکتاں کیوں اٹھائیا تیرے کارخانے اندر رب نے برکتاں کیوں اٹھائیا تیری کمائی اندر رب نے برکتاں کیوں اٹھا لیا تو دنیا کے اندر رب دے ذکر تو غافل ہو گیا تو رب تو بگانا ہو گیا تو دنیا کے اندر رہ کے صرف تو دنیا کی آمد کے اندر تو دنیا میں رہ کے سمجھیا میرا دنیا کے اندر آن کا مقصد دولت کمانا ہے تو اپنا مقصد دنیا کے اندر مال کمانا سمجھیا دنیا کے اندر تو اپنا مقصد کوٹھیاں پلگا بنانا سمجھیا تو دنیا کے اندر اپنا مقصد مات کیتا مربع بنانا سمجھیا نا تیرا مقصد نہیں اللہ کی قسم ہے آج موت آ جائے تیری کوٹھی ویران چلی جائے نہ تیرے مرن والے تیرے بیٹے کوٹھی تیرے نال بھیجے اور تو لکھا کروڑا ارباں کا مالک ہوئے تیری کروڑا کی جائیداد ہوئے تینوں پتہ نہیں کفن نصیب ہوئے کہ نہ ہوئے تینوں قبر کی چند گل اور قبر کا ٹکڑا بھی نصیب ہوئے نہ ہوئے ہوائی جہاز سے اڑتا مر جائے تیرے جسم کا پرسا ہو جائے اور بندیا اپنی زندگی کا فکر کر کوئی مقصد ہے رب نے تینوں بے مقصد نہیں بنایا اگر رب نے کسی مقصد واسطے دیتا ہے ہاتھ رب نے کسی مقصد واسطے دیتے ہیں زبان رب نے کسی مقصد واسطے دیتی ہے پیر رب نے کسی مقصد واسطے دیتے ہیں تو سمجھے ان کا مقصد صرف کمائی کر لینا اور 18-24 گھنٹے دے اندر بد نصیب بندیا تو 24 گھنٹے دے اندر اور تو 2 گھنٹے بھی رب نو نہ دیتے 24 گھنٹے دے اندر تو 2 گھنٹے بھی نماز واسطے نہ کٹے 2 گھنٹے بھی اللہ کے قرآن کی تلاوت واسطے رب کے ذکر واسطے نہ کٹے 24 گھنٹے دے اندر یہ 24 گھنٹے تینوں دین والا کون ہے تینوں صحت دین والا کون ہے اور کاروبار کرنے والے اگر 11 مہینے تیرا رزق پورا نہیں ہویا رمضان دا مہینہ آیا اے تے نیکیاں دا موسم بہار ہے رمضان دا مہینہ سال بعد مغفرت دا پیغام رب کی طرفوں لے کے آیا رمضان دا مہینہ سال بعد نیکیاں کمان والا مہینے اگر 11 مہینے 2
دولت کما کے تیرا پیٹ نہیں بھر سکیا، 11 مہینے دولت کما کے تیرا بینک نہیں بھر سکیا، 11 مہینے دنیا کی دولت کما کے تیری اولاد دا پیٹ نہیں بھر سکیا، پھر میرے محمد نے سچ فرمایا، حق فرمایا، پیغمبر نے فرمایا دنیا دے لوگوں اگر خدا کسے بندے نو ایک وادی سونے کی بھر کے دے دے وہ بندہ خاص رکھے گا، اللہ ایک اور دے دے، اللہ دوسری وادی بندے نو سونے دی بھر کے دے دے وہ خاص پھر رکھے گا، میرے واسطے اور ہو جائے۔ کمبلی والے آقا نے فرمایا او لوگوں تیری خاص دنیا کی دولت نال نہیں بھر سکتی، تیری خاص پڑے گی تے قبر دی مٹی پڑے گی، تیرا پیٹ دنیا کی دولت نال نہیں بھر سکتا، ہرس بڑھتی جائے گی، تیرا پیٹ پڑے گی تے قبر دی مٹی پڑے گی۔ حضرات اس واسطے آ فکر کر رب دے دربار اندر جانا ہے، اگر تینوں اپنا احساس ہو جائے میرا مقصد کی ہے پھر تو کدے بھی رمضان دے روزے نہ چھڈے۔ میرے محبوب نے فرمایا جیڑا رمضان دا روزہ چھڈ دے جان بوجھ کے روزہ نہیں رکھدا، آقا نے فرمایا میں دیکھیا خواب دے اندر، میں کی دیکھیا ایک بندے دی وراثت دے اندر کوئی چیز پا کے ادھروں چیریا جا رہے ادھروں چیریا جا رہے، میں پوچھیا کون بے نصیب بندہ ہے؟ فرمایا وہ بد نصیب جنہیں روزے دے مہینے اندر روزہ نہیں رکھیا تے کھاندا پیندا جا رہا ہے۔ حضرات کیوں اللہ دے غضب نو دعوت دینا ہے؟ رب فرماندے نے تو میرا ذکر تو غافل ہویا، میں دنیا دی معیشت تیرے تے تنگ کراں گا، اج کاروبار بھی بند ہے پھر بھی آکھے گا مینوں تویز ملے میرا کاروبار چل جائے۔ کدی یہ نہیں سوچیا شاید رب ناراض ہو گئے میں نماز نہیں پڑھتا، رب نال وعدہ کر اج تو بعد نماز پڑھاں گا، رب تیرا رزق کھول دے گا، تو تویزہ تے لگ گیا، تو تے جناب مولویاں تے منتر تے لگ گیا، اللہ تے ذکر وال نماز پڑھ اللہ تیرا رزق کھول دے، نماز پڑھ اللہ تیریاں تکلیفاں مکا دے، نماز پڑھ اللہ تیریاں بیماریاں کٹ دے، نماز پڑھ روزہ رکھ اللہ وال تو رجوع کرے گا۔ رب دا وعدہ ہے فذکرونی اذکرکم، میرے بندے مینوں تو یاد کر میں تیرا رب تینوں یاد کردا رہاں گا۔ مقصد پہچان، فرمایا قیامت دا دن ہے، ان دی دنیا تے معیشت تنگ کی، قیامت والے دن اللہ فرماندے نے میں نو انیا کر کے اٹھا لواں گا۔ ہائے اللہ میری توبہ۔ اکھاں والا پھر ایک دو بندیاں دے اگے نہیں، جتھے آدم تو لے کے میرے محمد تک سارے نبیاں دیاں امتاں ہون گیاں، انہاں امتاں دے سامنے پاپی نبینا ہو کے کھلوتا ہوئے تے جرم اللہ اندہ دستا ہے، اس واسطے انا کیتا ہے، اس واسطے اکھاں دا نور کھولیا ہے کہ نے دنیا اندر مینوں بھلا چھڈیا، میرے ذکر نو بھلا دیتا ہے۔ اللہ انہوں نبینیا کر کے اٹھائے گا تے کہے گا یا اللہ میں تے اکھاں والا تھا۔ فرمایا ہاں اکھاں والا سے پر اکھاں لے کے بھی تو میں نو یاد نہ رکھ سکیا۔ اکھاں والے ہو ایک آکھی ایڈی وڈی نعمت ہے۔ بنی اسرائیل دے اندر 500 سال اللہ پاک نے ایک بندے نو زندگی دیتی، 500 سال انہاں لوگاں دی زندگیاں بڑیاں، 500 سال زندگی پا کے تے 500 سال ویران نہیں کیتا، اے باہر جنگل وچ 500 سال اللہ دی عبادت وچ ہی گزار چھڈیا، کاروباراں وچ نہیں عبادت دے اندر۔ تے آخری ویلا ہے ایک دن رب نو کہندا یا اللہ میرے دل دی خواہش ہے جدوں میں مرا تے میری پیشانی تیرے اگے سجدے وچ ہوے تے میرے تے موت آ جائے۔ اللہ نال یاری لائی ہوے تے پھر اللہ ماندا ہے، اللہ کسی دی بات نو رد نہیں کردا۔ آخر وقت آیا سجدے دی حالت وچ تے ایک دعا بھی کیتی اللہ جدوں مرا ادو سجدے پیا ہوا تے جدوں کل قبر وچوں اٹھاں بھی ادو بھی سجدے دی حالت وچ اٹھ جاواں۔
کیوں محبوب نے فرمایا بندہ جیڑی حالت وچ مرے گا قیامت نو اسی حالت وچ اٹھے گا. احرام بنیا لبیک اللہم لبیک کہہ رہے ہیں، اتھی موت آ گئی ہے. فرمایا احرام دیا چادراں وچ اینو دبن دے دیو، دبن کر دیو، ایندا سر نہ چھپایا جے، چہرہ نہ چھپایا جے، اسی طرح اینو دبن کر. کل قیامت نو جدو اٹھے گا یہ ترانہ گاندا ہی اٹھ جائے گا. اسی طرح قبر وچوں جے کوئی روزہ رکھدا مرے ہے تے انہوں اللہ جنت نصیب کرے گا. حضرات یہ کہنے لگے اللہ میرے تے موت آئے، میں سجدے پیا ہواں، میرے تے موت آ جائے. تے جدو قیامت نو اٹھا سجدے دی حالت وچ ہی اٹھا لا. اللہ نے دعاواں قبول کر لیاں، سجدے گیا، موت آ گئی. فرمایا قیامت دا دن ہوئے گا تے اللہ اس بندے نو نا نعمت دی گل کر رہا، شاید اللہ کسے نو سمجھ دے دے. قیامت دا دن ہوئے گا، اللہ اس بندے نو اپنے سامنے لے آئے گا، ہاں بھی میرے بندے، جی اللہ جی. فرمایا جا تو 500 سال میری عبادت کردا رہے، میرے فرشتے ہو، اس میرے بندے نے مینوں بڑا راضی کیتا ہے، میری رحمت نال اینو اج پکڑو تے میری جنت وچ داخل کر دیو. وہ بندہ آ کے کہا یا اللہ 500 سال میں گوڈے رگڑے، 500 سال تیرے اگے قیام کیتا، تے 500 سال دی عبادت تیری کسے کھاتے بھی نہیں پئی، آج میں پھر بھی تیری رحمت والی جنت میں جانا ہے. میرے آقا نے صحابہ نو فرمایا سی میرے صحابہ عمل کرو پر رب کولو رحمت مانگ دے رہے کرو. رب کولو جن نے بھی جنت جانا ہے رب دی رحمت نال جانا جے. کندے نال جانا ہے؟ رب دی رحمت نال جانا ہے. صحابی بولیا محبوب تساں بھی رب دی رحمت نال؟ فرمایا ہاں، اور میں محمد بھی جنت میں جانا ہے تے مالک دی رحمت نال جانا ہے. یہ کہنے لگیا یا اللہ 500 سال عبادت کی تھی ہوں اج کسے کھاتے بھی نہیں پئی. اللہ فرمان کے فرشتے نوں ذرا کھلار لو، رک جا بھائی تیری 500 سال دی عبادت دا بھی حساب دے دینے ہیں. اللہ فرمائے گا روک لو، بندہ رک گیا. رب فرمان دے میرے فرشتے ہو ان دی اکھ دا نا ایک ڈیلا کڑ لو، اکھ دا ایک ڈیلا کڈو، اکھ بڑی وڈی نعمت جے. او منڈیا نوجوانا اکھ بڑی وڈی نعمت ہے. اس اکھ نو اللہ دے نام لگا، حلال چیز اکھ نال دیکھ، حرام دے قریب نہ جا، حرام نہ اکھ نال ویکھی کدھرے مالک نو غضب نہ آ جائے، تیرے چل دیا حرام ویندے تینو اللہ نبی نہ کر دے وے. ڈریا کر. اکھ دا ڈیلا کڈیا کہ اللہ فرماندے نے میرے فرشتے ہو اس بندے دی 500 سال دی جڑی عبادت ہے انہوں ایک پلے وچ رکھ دیو تے دوجے پلے وچ ایک اکھ دا ڈیلا رکھ دیو. 500 سال عبادت دا دا عمل ایک پلے وچ رکھے ہے، اکھ دا ڈیلا دوسرے پلے وچ رکھے ہے. اکھ دا ڈیلا بھاری ہو گیا، 500 سال عبادت والا ترازو تا چڑھ گیا ہے. اللہ فرماندے نے ہاں بھائی ہن سنا میرے فرشتوں پھڑو انہوں تے میری جہنم میں داخل کر دیو. بندہ ہے نا اسی ویلے آندا اللہ میں جانا ہے بھول ہو گئی ہے، اللہ میں اپنی عبادت اینا عملہ نال نہیں جانا، تیری رحمت نال جانا ہے. اللہ تیری رحمت نال جنت سے جانا ہے. اللہ دی رحمت جوش وچ آئے گی. فرمان گے میرے فرشتے ہو اس میرے بندے نو پڑھو اور میری جنت وچ داخل فرما دے ہو. حضرات ساری زندگی بندہ قیام کرے، روزے رکھے، عبادات کردا رہے، اللہ دی عطا کردہ ایک اکھ دے ڈیلے دا بھی انسان مقابلہ نہیں کر سکتا، شکر ادا نہیں کر سکتا. ایک اکھ ہی نہیں، اللہ نے سانو پتہ نہیں کنیاں نعمتاں نال نواز چھڈے ہے. اس واسطے بھائیو قیامت دا دن برحق ہے. اے دنیا دی زندگی عارضی ہے، اج ختم ہو جائے کل ختم ہو جائے. جن دی ختم ہونی ہے ان دے واسطے قیامت دا سلسلہ شروع ہو گیا. جیڑا وقت دین تے گزر جائے، جیڑا وقت عبادت تے گزر جائے وہ بڑا قیمتی وقت جے. اس واسطے بھائیو رمضان دی ایک منٹ بیٹھ جا. رمضان دی آمد ہے، اس واسطے تیاری کر اللہ نو راضی کرن واسطے. انشاءاللہ اسی روزے رکھاں گے. کیوں بھائی روزے اور بیمارہ تم ہی کوشش کر پاویں اللہ نے رخصت دیتی ہے.
کوشش کر، تیری کوشش کی تے اللہ تینوں ہمت عطا کر دے۔ میرے محبوب نے فرمایا قیامت دے دن ایک دروازہ رب نے جنت دا ایسا بنایا ہے جن دا نام باب الریان رکھیا ہے، اس دروازے وچوں صرف جانا ہے تے روزے دار نے جانا ہے، روزے دار تو علاوہ کسی نے نہیں جانا۔ روزے دار اس دروازے تو وڑ کے جنت میں جائے گا، دروازہ بند ہو جائے گا۔ اللہ کرے اسی روزے رکھیے، رب سانو اس دروازے وچوں جنت وچ داخلہ نصیب فرما دے۔ انشاءاللہ روزے رکھاں گے، رات نو قیام کراں گے، قرآن رمضان وچ کثرت نال پڑھاں گے، اللہ دا ذکر کثرت نال کراں گے، آخرت سجان واسطے صدقہ خیرات رمضان دے مہینے اندر کثرت نال کراں گے۔ اللہ کول دعا ہے اللہ مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے۔ جو سنیا ہے اللہ سارے دلاں وچ فکر پیدا کر دے، اے فکر لے کے کوئی میرا ساتھی روزہ رکھے گا، قیامت دا فکر لے کے ذکر کرے گا، قرآن دی تلاوت کرے گا تو انشاءاللہ اس دی بھی آخرت بہتر ہو جائے گی، میری بھی اللہ آخرت بہتر فرما دے گا۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔